اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. يا إلهنا وإله كل شيء، إله واحد لا إله إلا أنت يا الله، أنت الميسر لكل عسير وأنت على كل شيء قدير. مٹھا اللہ پیارا میرا اللہ، جد جان تو زیادہ پیارا میرا اللہ، اللہ سے گناہگار خطا کار اپنے گناہ دا اقرار کر دے توری درتے ہے بیٹھو. مٹھا اللہ سے سارے دے واسطے بخشش دے فیصلے فرماؤ. مٹھا اللہ سے توبہ کرنا ہے بیٹھو، سے سارے دی توبہ قبول فرماؤ. مٹھا اللہ سے توبہ کرے نو کری توری نافرمانی نہ کرے سو. مٹھا اللہ سے توبہ کرے نو ہمیشہ حضور صلی اللہ علیہ وسلم دی اتباع کرے سو. اے الہ العالمین، اسا اپنی پچھلی ساری زندگی دے گناہ کل توبہ کرے نو. مٹھا اللہ سے سارے دی توبہ کو قبول فرماؤ. اے اللہ سے سارے دے واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے الہ العالمین، یہ پورے مجمع دے اندر کتنے سفید والے بیٹھن، اے اللہ جنہیں دے سفید والے کل تیری رحمت حیا کرے دیئے. مٹھا اللہ اے قال اللہ قال الرسول پڑھاون والے، ساری زندگی جنہیں تیری دین دی خدمت دے اندر گزار دیتی ہے، اے الہ العالمین اے الہ العالمین، انہاں سارے علماء آل اللہ دے اٹھے ہوئے ہتھے دی برکت نال اسا سارے دے واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے اللہ اسا سارے دے واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے اللہ اسا سارے دے واسطے بخشش تے فیصلے فرماؤ. مٹھا اللہ سارے اماں ابا واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے اللہ سارے بھیڑی بھراویں واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے اللہ اسا سارے دے بیوی بچے واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے اللہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی پوری امت واسطے بخشش تے فیصلے فرماؤ. اے الہ العالمین، سارے وڈے چھوٹے جتنے قبری دے مہمان بڑھ گئے، مٹھا اللہ سارے دے قبری کو جنت باغ بڑھو. اے اللہ یہ سارا فیضان حضرت اقدس حضرت والد صاحب رحمت اللہ علیہ دا، سارے وڈے حضرت اقدس حضرت حافظ محمد حافظ الحدیث حضرت مولانا محمد عبداللہ درخواستی رحمت اللہ علیہ دا، اصل دادا جان حضرت اقدس مولانا عبدالرؤف درخواستی رحمت اللہ علیہ. اے الہ العالمین، سارے وڈے دی قبر تے کروڑ ہا رحمتا نازل فرماؤ. اللہ کروڑ ہا رحمتا نازل فرماؤ. اللہ سب دین سکھا گن، دین پڑھا گن. اللہ ایسے لوگوں دی تربیت کر گن جنہیں کل اج ہزارہ لوگ علم حدیث سکھ دے پن. اے الہ العالمین اے الہ العالمین، انہاں کو جزائے خیر عطا فرماؤ. اللہ انہاں کو جزائے خیر عطا فرماؤ. اے الہ العالمین، جتنے علماء کرام تشریف گھنے ہیں اللہ سارے چل اوڑ قبول فرماؤ. حضرت عثمانی صاحب دانت برکاتم العالیہ بیمار ہن، حضرت چاچا جان حضرت اقدس حضرت مفتی صاحب دانت برکاتم العالیہ بیمار ہن، کل رات بھی طبیعت ٹھیک نہ ہے، کل ڈیہ دا بھی طبیعت ٹھیک نہ ہے، ہن بھی فرمائے نہ طبیعت ٹھیک کرنی، لیکن کچھ دیر حاضری ضرور دے سو جلسے دے اندر. اے الہ العالمین، انہاں دا سایہ اسارے سرے دے تے صحت و عافیت نال تا دیر سلامت با کرامت فرماؤ. اے الہ العالمین، تیرے نبی دی امت کو ایسے لوگوں دی ضرورت ہے جڑے ہی وقت دین دی خدمت کرن والے. اے الہ العالمین اے الہ العالمین، اسا سارے دے واسطے اے الہ العالمین بخشش تے فیصلے فرماؤ. اے الہ العالمین، جتنے مسلمان ہی دنیا تو رخصت تھی گئے، سارے نے قبر کو جنت باغ بڑھو. اسا رہی مسجد دے مدرسے دی زمین لے وڑ والے کتنے سردار صاحبان نے قریب دے اندر ساتھی اگڑن، سردار عاطف خان اور اللہ جتنے سردار اور جتنے دین نال محبت کرن والے، دین دا درد رکھن والے، اے الہ العالمین یہ دنیا تو رخصت تھی گئے، انہاں دے قبر کو جنت دباغ بڑھو. اے اللہ انہاں دے قبر کو ٹھنڈا فراخ تے روشن فرماؤ. اے الہ العالمین، اس کو منگن دا نہیں ہمدا، مٹھا اللہ تو کو عطا کرن تا نہ ہم دے. اے اللہ بن منگیا عطا فرماؤ. اے اللہ بن منگیا عطا فرماؤ. اے الہ العالمین، جتنے مسلمان جتھا کیتے پریشان حال ہیں، انہاں دے پریشانیاں دور فرماؤ. مٹھا اللہ، جتنے مسلمان مشکلیں دے اندر ہیں، انہاں دے مشکلات دور فرماؤ. اے الہ العالمین، جتنے مسلمان جتھا کیتے دین دا کام کرندے پن، انہاں دی اے الہ العالمین حفاظت فرماؤ. اے اللہ انہاں دی مدد نصرت فرماؤ. اے الہ العالمین، اسارے ڈینجر دے اور اللہ جتنے ادارے ہیں اور اللہ پولیس دا ادارہ ہمیشہ سارے نال دین دے معاملے دے اندر بھی معاملت کریں دے، اور جتنے سیکیورٹی ادارے ہیں، اے الہ العالمین سارے کو جزائے خیر عطا فرماؤ. اے اللہ سارے پورے کچے کو اور اللہ پورے پاکستان کو امن دا گہوارہ پڑھو. اے اللہ بے امنی دی فضا کو ختم فرماؤ. اے الہ العالمین، بے امنی دی فضا کو ختم فرماؤ. حضرت فاخر صاحب ہمیشہ ساؤنڈ دے معاملے دے اندر تعاون کریں دے، اے بھائی فاخر صاحب تے خود وچو ایکسیڈنٹ تے معذور تھی گئے، اے اللہ ان کو صحت کاملہ عطا فرماؤ. اے اللہ جتنے مسلمان جتھا کیتے دین دا کام کریں دے پن، مٹھا اللہ انہاں دی حفاظت فرماؤ. اے اللہ مدد نصرت فرماؤ.
اللہ دین دے جتنے مراکز ہیں انہاں دی حفاظت فرماؤ، اللہ دینی مدارس دی حفاظت فرماؤ، اے الہ العالمین سر ادارہ جامعہ دارالعلوم محمدیہ جامعہ شاہ کے درخواست دی مدرسہ سیدہ زینب للبنات کچے دے اندر ادارے، اور الہ العالمین نصار ادارے دا مرکز جامعہ عبداللہ ابن مسعود، اللہ سر تمام ادارے کو ترقیات نصیب فرماؤ، بٹھا اللہ اسباب غیب کو عطا فرماؤ، اللہ معاونین کو جزائے خیر عطا فرماؤ، بٹھا اللہ تیرے سارے بندے حضور صلی اللہ علیہ وسلم دے امتی کل سویرے کل بیٹھن ہن تک بٹھا اللہ صرف تیرے پیار اچ بیٹھن، اللہ تیری محبت دے اندر بیٹھن، اللہ کوئی دنیا دے لالچ نہیں، کوئی تما نہیں، کوئی پیسے دیون نہیں آئے، اللہ کوئی دنیا اتھوں کوئی پیسے چاون نہیں آئے، کوئی سونے نہیں وڈی دے پے، مٹھا اللہ صرف تیرا نام وڈی دا پے، تیرے محبوب دا پیار تقسیم تھی دا پے، حضور صلی اللہ علیہ وسلم دے ادامہ گھنڑن، حضور صلی اللہ علیہ وسلم دی اتباع گھنڑن، اے الہ العالمین سارے نبل بہن قبول فرماؤ، مٹھا اللہ قدم قدم تے رحمت برکت عطا فرماؤ، ٹھیک سارے ساتھی آئے ہیں دریا انہیں دے گھرے دا کٹاؤ کرے دا پے، اے الہ العالمین دریا درخ کو موڑ دو، اے الہ العالمین اپنے محبوب دے امتی دی گھرے دی حفاظت فرماؤ، اللہ ہر قسم دے مشکل آسان فرماؤ، اللہ سا سارے دے گھرے کو دین ایمان نماز ذکر اللہ تلاوت کلام اللہ حیا غیرت پر دے نال آباد فرماؤ، اے الہ العالمین حضور صلی اللہ علیہ وسلم اور تہاڈے پیارے نے جتنیا خیرا منگے اساں کو اساری اولاد نسل کو نصیب فرماؤ، مٹھا اللہ جتنے فتنے کو پناہ منگی نے اساں کو اساری اولاد نسل کو نہ کول پناہ عطا فرماؤ، اے الہ العالمین اساں کو منگن دا نہیں ہمدا تو کو عطا کرن دا ہم دی اللہ بن منگی عطا فرماؤ، اے الہ العالمین بن منگی عطا فرماؤ، اے اللہ پورے مجمع دے اندر کتنے لوگ نیک لوگ بیٹھے، اے الہ العالمین اساں جی بزرگ جی مراد دل دے اندر جیڑی نیک تمنا ہے اللہ سارے دی نیک تمنا ما پوریا فرماؤ، اللہ سارے دے جائز مرادا پوریا فرماؤ، اللہ جڑے مقروض اور نوکر دے کول خلاصی نصیب فرماؤ، اللہ مسلمان دے فصلات دی حفاظت فرماؤ، اللہ رزق حلال نصیب فرماؤ، اللہ فراخ رزق نصیب فرماؤ، اللہ رزق دے او رزق نصیب فرماؤ جن دے اندر توری رضا ہوئے جن بعد حضور صلی اللہ علیہ وسلم دی اتباع ہوئے، اے الہ العالمین اس سارے کو بار بار بالے بچے دے کٹھے مکے مدینے دی حاضریاں نصیب فرماؤ، اللہ بار بار حج بیت اللہ نصیب فرماؤ، اے الہ العالمین تسا نعمت دے ون دی حد کر دتے وے، بٹھا اللہ اسا کتنے گناہگار سے اسیں بغاوت دے اندر وقت گزارے سے، اے الہ العالمین تیرے نیک بندے بیٹھن اے اللہ انہاں سارے دے اٹھے ہوئے ہتھے دی برکت نال اسا سارے دی توبہ قبول فرماؤ، اے اللہ سچی توبہ کرے نو جنہاں دے چہرے تے سنت رسول نہیں انشاءاللہ آئندہ تیرے حبیب صلی اللہ علیہ وسلم دی سنت کو اپنے چہرے تے سجے سن، اے الہ العالمین جنہ زندگی بھر تیری تیرے محبوب دے بغاوت کیتی ہے اے اللہ آئندہ آئندہ حضور صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر زندگی گزرے سو، اے الہ العالمین اے الہ العالمین اسا سارے کو بار بار مکہ مدینے دی حاضری نصیب فرمو، اے الہ العالمین جتنے مدرسے دے مشکلات ہیں اللہ انہاں دے مشکلات آسان فرمو، اے اللہ جتنے علماء کرام تشریف گھنے ہیں سٹیج بھریا پہ حضرت مولانا نصیر احمد صدیقی صاحب دان برکاتہم العالیہ، سارے استاد محترم حضرت مولانا مفتی محمد اسد صاحب، ہزار بزرگ حاجی عبدالعزیز صاحب بہت تکلیف چن بلا بھی تشریف گھنے ہیں، کتنی سنگت ٹر رہی ہے اللہ کیندہ کیندہ نہ گنو، مٹھا اللہ تو سب بہتر جان دو، اللہ اے اپنی حیثیت دے مطابق وقت کڑتے ہیں، مٹھا اللہ تو سب اپنی شایان شان دنیا آخرت دے اندر سونے بدلے عطا فرماؤ، اللہ دنیا آخرت دے اندر سونے بدلے عطا فرماؤ، اللہ سب کو بڑے دا ادب و احترام نصیب فرماؤ، اے الہ العالمین اے الہ العالمین اسا سارے کو ہمیشہ اپنے درد محتاج فرماؤ، اللہ انسان دی محتاجی کو اسا سارے دی حفاظت فرماؤ، اے الہ العالمین مدرسہ مقروض ہے، اے الہ العالمین قرض کو خلاصی نصیب فرماؤ، سارے مدرسے دے ماشاءاللہ اللہ ایڈی رات بھاگ درو کرن والے سارے رجحان دے مدرسے دے اساتذہ کرام، سارے مدرسے دے نو ناظم مولانا سیف اللہ صاحب، سارے قاری اللہ دین صاحب، سارے مولانا قاری بلال صاحب، سارے بھائی محمد جواد صاحب، ماشاءاللہ احمد ثانی، ہر وقت ماشاءاللہ اتنے دی یہ پورے اجتماعات کچھے جتنے تھے دیہ رات الحمدللہ میرے کٹھے رہ گئے، میں سر قاری زکریا صاحب، مولانا عبد الوہاب صاحب، سر مولانا غلام مرتضیٰ، مولانا عمر صاحب، جتنی جماعت ہے ساری اساری اتحاد ان مساجد بڑی ہے، حضرت اقدس حضرت مفتی صاحب دامت برکات من علیہ دے حکم نال الحمدللہ پوری تحصیل دے علماء کرام محبت کریں دن تعاون کریں دن مدرسے دے نال، اے الہ العالمین سارے کو جزائے خیر عطا فرماؤ، اے اللہ سارے کو جزائے خیر عطا فرماؤ، آج الحمدللہ اصل ترتیب بڑھئی ہے سے علی بنات دی تعمیر دی ترتیب نہیں بڑھی اصل دی کرائے دے مکان کی دے سے حضرت والدہ ساری والدہ صاحبہ فرمائنے میرا دل آہدے کرے والد صاحب رحمت اللہ علیہ دے کاہش آئی
جو ایتا مدرسۃ البنات دی تعلیم ضروری ہے رجحان دے اندر اساں تے الحمدللہ سامنے گلی دے اندر کرایہ دا مکان کیتے سے انشاءاللہ العزیز کل کل بنات دی پڑھائی شروع تھی دی ہے اے الہ العالمین سارے بنات دے ادارے کو ترقیات نصیب فرماؤ اللہ ترقیات نصیب فرماؤ اے الہ العالمین پوری جماعت وفادار جماعت ہے اے الہ العالمین والد صاحب تیرا کنڈ کو سنانے اے الہ العالمین اپنی شایان شان دنیا آخرت کے اندر سونے بدلے عطا فرماؤ اے الہ العالمین سارے دعائیں کو اپنے فضل و کرم دے نال قبول فرماؤ اسارے جلسے دے انتظامات کے اندر ماشاءاللہ اسارے بزرگ حاجی اللہ جوایا صاحب بھائی غلام یاسین صاحب اظہر بھائی اشرف اور پوری جماعت ماشاءاللہ دی رات میرے نام ایک کس الحمدللہ اے الہ العالمین ساری پوری جماعت کو جزائے خیر عطا فرماؤ اللہ جنہ ساتھی نے تعاون کیتے اللہ انہیں دے رزق مال جان اولاد دے اندر رج رج تے برکت نصیب فرماؤ اے الہ العالمین اظہر بھائی اشفاق صاحب اور اے الہ العالمین جتنے ساتھی مدرسے دے معاملے دے اندر دی رات سارے سنار پندل اے الہ العالمین جڑے ٹائم مشکل وقت آوے مدرسے دے اساں اپنی سنگت کو حجت کرتے ہوئے نو اور ساری سنگت الحمدللہ مشکل وقت دے اندر ہمیشہ ساتھ رہندی ہے اللہ سارے کو جزائے خیر عطا فرماؤ اللہ او سجے ہاتھ نال دے دین کھبے ہاتھ کو پتہ نہیں لگن دے میٹھا اللہ تو ہر شے کو جان دی تو ہر کہیں دے راز جان دی اے الہ العالمین سارے دا اپنی راہ دے اندر مال لیون قبول فرماؤ اے الہ العالمین سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ اے الہ العالمین سارے دعائیں کو اپنے فضل و کرم نال قبول فرماؤ اے اللہ دنیا تو رخصت تھی مردہ وقت قریب ہوئے روح قفس سری تو پرواز کریں دی پی ہوئے اسارے گناہ گار اکھی ہوئے سامنے حضور صلی اللہ علیہ وسلم دا روضہ اطہر ہوئے اساں سارے دی زبان تے جاری ہوئے کلمہ طیبہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ رجحان دے اجتماعی چامن والو کلمہ دا ورد اتنا ذوق نال کرو انشاءاللہ مردے ویلے اللہ نصیب فرما دے ویلے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ درود شریف پڑھ کے نو دعا پر لگ بسن اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم